ظہور امام زمان علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت من لسان صلاتک علیہ وعلا آبائہ فی حاضر ساتھ فی کل ساتھ ولیم حافظم قائدم مناصرم مدلیلم بیناتا تسکنہو ورزقتا ونمتمتیہو فیہا طویلا یا رب محمد والے محمد یا کشف الکرب وجہ الحسین علیہ السلام ایک شکر بھی بحق حقیق الحسین علیہ السلام رب انی مغلوباً فانتصر بحق دم الحسین علیہ السلام بحق امیر المومنین علی بن ابی طالب علیہ السلام بحق پاک سیدہ سیدت نساء العالمین خاتن سیدات باواز بلند صلوات پڑھو تھوڑا میک دا آواز تھوڑا کھولس مجلس پاک دی روحانیت اور مقبولیت دی خاطر ایک مرتبہ پھر باواز بلند صلوات پڑھو اللہ صلی اللہ ذکر پاک ذکر دے وارث تشریف فرماؤ توڑا ساڑا ایمان اور عقیدہ ہے کہ کائنات دے وارث ہی نصفیں تشریف فرمانے ذکر دے وارث دی آمد اور استقبال دی خاطر رکھا بند کر کے سر جھکا کے باواز بلند صلوات پڑھو اللہم صلی اللہ محمد بانیان مجلس دے جتنے بھی مرحومین ہیں انہوں نے بلندی درجات دی خاطر اور خصوصاً بالخصوص پارا چنار دے جتنے مومنین اس جہان فانی چھوڑ کے جا چکے انہوں نے بلندی درجات دی خاطر اپنے اپنے مرحومین دی مغفرت دی خاطر سارے مل کے باواز بلند صلوات پڑھو ماشاءاللہ بارے میں قدیاں مندو صحت و سلامتی وستے جتنا جتنا دل تڑپ دے جتنی جتنی دلاج محبت ہے اپنے امام وستے جتنی جتنی محبت اور تڑپ رکھ دے اتنی ہی باواز بلند صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات ہلکا جائے کو دے دیں الحمدللہ رب والعاقبۃ للمتقین وجنۃ للموحدین صلوات صاحب تاج والمراج والبراق والعلم اسمه مرفوع منقوش في اللوح والقلم احمدن المصطفى حسنین دنانے تے سونی صلوات وصلاة وسلام على حسین الغریب شہید لجام بے ارض کربلا جندی دائی قرآن دی کاری ہوئے سب کے ہو جاؤں جنہوں نے سمجھ آگئی انہوں دی ہائے نکلی
مصائب سیدہ دے اتنے رہے جو سارا دیں ازادار سارا دیں ذاکر پڑھن روڑا لے ازاداروں ختم نہیں ہو سکتے جتنے شامل ہو گئے ہونے تساں سیدہ دے مصائب سن کے رون دے پہ ہو جتنے ازادار شامل ہو گئے ہوں تو نہ حق تے بندائی میرے تے سوال کرو سیدہ تے جو آکے حسین غریب ہے سنے تدسا غریب کدن ہویا ہے میں سمجھا لیا رضادار دی بے وسائے نکل جانی ہے غریب ادن آیا ہے جدا مدینے ماں مرین دی ڈٹھی ہے آواز دین مار ماوانو نہیں مرین دا سکیو جاؤں دیاں توڑیاں دے پردے ہوں حسین دی مہاراجی ہو میں او وین پڑھدا پیاں جڑا اج تو کئی سال پہلے بزرگ مسلیاں تے لکھ کے گئے رونا لے ازاداروں بزرگ پڑھ دے ہوندے ہیں جیندی دائی قرآن دی کاری ہوئے حسین دی کیا تعریف ہے او مسئلے تو نہیں بھول سکتی جیندہ قلب قرآن شریف بھلا ہوئے سین دی صداقت ہائے کرنا لے ازاداروں تو اڈی ہائے سین دی صداقت دی گواہی ہے کیونکہ ایسا سارے پیادے ہیں او مسئلے تو نہیں بھول سکتی جیندہ قلب قرآن شریف ارمان کیڑی گل دا شیعہ قوم روندی کیوں ودی ہے ازاداروں جے جڑ پہ ہو تو میں پھر پڑھ دینا جیندی دائی قرآن دی کاری ہوئے حسین دی کیا تعریف ہے او مسئلے تو نہیں بھول سکتی جیندہ کلام قرآن شریف ارمان کیڑی گلدہ شیعہ قوم روندی کیوں مدی ہے دکھ کیڑی گلدہ ہے میں پیادہ رب جانے دربار کیا ہویا تھئی اتنی سین نہیں فے آئی گھر تائیں اٹھ دی ماندے بے بے نائی اتنی سین زئی آئی گھر تائیں اٹھ دی ماندے بے بے نائی اتنی سین زئی اللہم صلی اللہ محمد مال محمد وجل فرجال محمد صلوات ماشاءاللہ دعا ہے کریم اللہ تو سمو میں نہیں دا دور نزدیک ضرور کیا آیا میں گردی نوکری کروڑاں بہتر پڑھنا لیا میرے تو پہلے کروڑاں بہتر پڑھنا لیا میرے تو بعد مالک تمام دیا نوکریاں قبول اور منظور فرمائے ذکر پاک دا صدقہ میرا مالک وانیان مجلس دے مزید عزت بخت رزق مال جان زندگی چیز اضافہ عطا فرما چودھری اکثر صاحب دیاں اختر صاحب دیاں جتنیاں مشکلات ان مالک آسان فرما انہاں دے بچیاں دی زندگی دراز فرما جتنے بھی اس گھر دے مرحومین ان مالک کروٹ جنت نصیب فرما میرا کریم اللہ اس پاک ذکر دے وسیلے نال دعا کر دیا کہ جتنے انسان رزق دی وجہ تو پریشان انہوں رزق وسیع عطا فرما میرے مالک ذکر پاک دا صدقہ اس نگری نظرال دے جتنے مومنین و مومنات مشکل حالات زندگی درگزر کریں مالک مشکلات آسان فرما جتنے تو دے مرحومین ان مالک کروٹ جنت نصیب فرما میرے مالک صدق حقیقی وارث حجت دوران آخر و زمان اجاب اللہ قدرت اللہ منتقم آل یاسین دا
جلد از جلد ظہور فرما۔ میرا مالک ملک پاکستان واسطے جڑا حکمران بھی بہتر ہے، جڑا ملک واسطے بہتر ہے، امام واسطے اچھا سوچ دے، مالک ذکر پاک دا صدقہ اس دی مدد فرما۔ معصوم دا فرمان ہے جدوں دعا منگو دعا نو درود وچ لپیٹ کے خدا دی ذات تک پہنچاؤ، کدی بھی تھوڑی دعا رد نہ اسی قبولیت واسطے مل کے صلوات پڑھو۔ اللہم حکم ای تعمیل ہو گئی، تھوڑے چہریاں دی زیارت ہو گئی۔ بزرگو بھائیوں، اللہ دی ذات اپنی لائریب اور بیعیب کتاب ارشاد فرما رہے بسم اللہ الرحمن الرحیم ثم اورثنا الکتاب الذین اصطفینا من عبادنا، ہم نے قرآن کے وارث بنا دیے۔ من تھوڑی جلدی بھی ہے، 2 بجے دا ٹائم ہے، 2:45 بجے ممبر ملے، اگے بھی جانا ہے، لیکن جیسا بھی ہے جویں امر ای مالکاں دا تے تساں میرے نال بولنے تے میں پڑھنے۔ جے جناب نو پہلے میں آکھ رہا ہاں بھئی گل سمجھ چ نہ آوے تے بے شک نہ بولیے، جے سمجھ چ آ جاوے تے بول دیوے، تے میں اے تے نہیں آکھنا جو میں تانوں جاندا کوئی نہ، میں پہلی واری اس جا تے آیا تے نظر آلے میں جاندا کوئی نہ، جو انہاں دے مزاج کی ہو جے نہیں تواڈے تے میرے مزاج دا تعارف ادن ہو گئی جدا عالم روایت سالین و حق دا امام منیا ہے۔ یا بزرگ بھائیوں، رحمان اور رحیم اللہ اپنی لا رہے بے عیب کتاب ارشاد فرماتے ہم نے قرآن کے وارث بنا دیے۔ میں کہ مالک کنن قرآن دا وارث بنایا ہی فرمایا انہوں نے بنایا ہے جنہوں نے بندیاں چوں میں چون لیا۔ گل کدھاں ہور دی نہیں، گل قرآن دی۔ روایت تے شک ہو سکتے، آیت تے شک نہیں ہو سکتے۔ جڑے پڑھے لکھے آپ بیٹھے ہو، جڑے علم نال پیار کرتے ہو، جناب دے حوالے دو جملے کرنا چاہنا۔ رحمان اور رحیم اللہ، یہ دا مطلب ہے کہ پہلے دن تو ہی فیصلہ کر دیتے ہیں جو قرآن بھی میں ہی بھیجے ہے تے قرآن دے وارث بھی میں آپ ہی بھیجے ہیں۔ اور بڑی پتے دی بات ہے جی جناب تک میں پہنچانا چاہنا کہ اسے قرآن دے وارثوں لبدیاں لبدیاں امت مصطفیٰ 73 فرقیں تقسیم ہو گئی۔ اسے قرآن دے وارثوں لبدیاں لبدیاں محمد مصطفیٰ دی امت 73 فرقے تقسیم ہو گئی۔ ہن میں گارنٹی نال پیادا پورے دعوے نال پیادا بھی تسی جس فرقے کل مرضی چلے جاؤ نا، جس فقہ کل مرضی چلے جاؤ، اس نو آکھو بھئی ہاں بھی دس نماز کتے، وہ آدھا جی قرآن نال، آدھے نہیں آدھے تسی نیٹ کھول کے ویکھ لو، کسی بندے نال مناظرہ کر کے ویکھ لو، منن والے پاس ہی نہیں آنا، کوئی نہ کوئی اس عہد رلا کے اس آکھنا بھی یہ لکھی ہوئی نماز ساڈی، انہاں کو روزہ کتے ہو آدھا جی قرآن نال، نماز قرآن نال، وضو قرآن نال، عبادتاں قرآن نال، تہاڈا حج قرآن نال۔ پتہ نہیں کیڑا بندہ ہے جڑا زبان رکھدا ہوئے تے پھر علی حق دی صدا بلند نہ کرے میں شیعہ دا ذاکر ہو کے سید ہو کے میں ایک گل مندا پیاں تیرے مذہب دی ہر شے قرآن دے نال لے چلو من تیری میں لینا، لیکن یہ قرآن چاہ کے سر تے رکھ تے منہ قبلہ والے پاسے کر کے اے وی دس نبی یہ قرآن کے دے نال ہے۔ یہ قرآن کہندے نال دسنا اس کوئی نہیں تے علال اعلان منبر حسین تو کھڑا ہو کے میں جناب نو دس کے جا رہے ہیں پوری کائنات دیاں لائبریریاں چھان کے ویکھ لو، ایک کتاب پھرول کے ویکھ لو، صرف ایک ہی حدیث ہے جڑی کائنات دے وچ چمکدی ہوئی نظر آ رہی ہے۔ نبیاں دا سلطان پاک حسنین کریمین شریفین دا پاک نانا فرما کے گئے القرآن ما علی و علی ما القرآن، قرآن علی دے نال ہے، علی قرآن دے نال ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ہن میں قرآن دے وارث نہ کھیڑن لگا، دیکھو کوئی شے بھی بغیر وارثاں دے ٹک ہی نہیں سکدی۔ اچھا چلو تساں ازمانا ہوئے تے کدی ازما لے، بلکہ تساں ویکھیا ہونا ہے بھی تسی اگر کسی جا تے ویرانے دے وچ کوئی گھر وے دیو نا جتھے قرآن دا نہیں پیا ہوندا تے بندے
दिन भी घर बंद है ते घर की हालत थोड़ी जी सफाई भी कोई नहीं, कोई किसी खाते का नहीं रहा पिया, ते बंदे दूरों वेख्या दिन भी यार घर तो मौजूद है, ये वारस तुहानू सलाम है जेडे समझ गए हो, ये वारस कोई नहीं। बंदे जमीन बंजर नजर आवे, बंदे वेख्या दिन भी यार जमीन का वारस कोई नहीं। पता नहीं कितने बंदे जेडे जुबान हलासन, कितने बंदे जेडे सिर हलासन, ते कितने बंदे जेडे चुप करके बैठे रहसन। मैं जुमला पहुंचान लगा, पता नहीं केड़ा बंदा है जिसनों मैं सलाम करना है। इहदा मतलब है बगैर वारस दे हर शय च रद्दो बदल हो जांदा है। कदी वखरियां बह के सोची तो सही भी कुरान जिवें आया हा अज भी उंजे मौजूद है। इहदा मतलब है कुरान दा वारस पर्दा गैबत च अज भी मौजूद है। कुरान दा वारस मौजूद है। वो वखरी गल है तुसां असां महसूस न करिए। हुण मैं गल जरा दूए पासे ले आवां। अगर असां तुसां सिर्फ इस गल नूं महसूस करिए वारस मौजूद है, पर्दे गैबत चू सन वेदा पे, ते जेड़ा बंदा गुनाह करदा वो करे मोमन मवाली मुहिब, मोमन मुहिब शिया, त्रै कैटेगरियां, त्रै वखरियां वखरियां। अगर ये यकीन होवे या यकीन कामल होवे, सिर्फ जुबानी ना होवे। क्यों आखे? अच्छा अल्लाह भी तो आख सकता है, जुबान नाल आख्या जी उसकी कबूल है इबादत, जो जुबान नाल गल की कबूल है। अल्लाह फरमा रहे अमाल का दारो मदार सिर्फ नीयत पर है, तो जे नीयत च रियाकारी आ गई तो मालिक फरमा रहे मासूम का फरमान मैं भी खान नूं तैयार हां जनाब नूं, जो मासूम फरमा रहे जेड़ा अमल भी रियाकारी दे विच शामिल हो जावे वो अमल इबादत नहीं, वो काबिल कबूल, वो अमाल जाया हो जांदे। तुहाडे ते मेरे अली बादशाह मुर्शद अली बादशाह मस्जिद सोना तुम इतने खूबसूरत अंदाज नाल सुनते पे हो, इतनी सोहनी तुहाडी तवज्जो है, मेरा दिल है मैं जुमला छोड़ना नहीं, मैं जनाब नूं ऐसी चीज दे के जावां जिहड़ी जनाब दे कम आवे। मौला मीर कायनात मिंबर ते तशरीफ फरमा, सामने जनाब कुमैल बैठे हैं, सहाबी मौजूद हैं। मौला मीर कायनात फरमा रहे हैं कुमैल अगर आखें तो इन सारियां नूं अज मैं तुहानूं सारियां नूं अज तू 1400 साल दे बाद दे हालात ना सुनावां। ये गल अबरार शाह नहीं की, ये मौला दा खुतबा मौजूद है, जेड़े पढ़े लिखे बाप बैठे। मौला फरमा रहे हैं कुमैल अगर आखें तो तीन आखिरी दौर दी अलामात दसा। मौला दसो और पढ़निया मैंने सोचना तुसा आपे ते अपने आप नूं वेखना भी तुसी किस दौर च बैठे हो। मौला फरमा रहे हैं जद आखिरी जमाना हो सी नित नई बदकारियां ईजाद होंगी। परेशान हो गए क्या मैं गलत गल कर रहे हैं? मौला फरमा रहे हैं जब आखिरी जमाना होना है नित नई बदकारियां ईजाद होंगी। जिस दौर में तुसी बैठे हो जरा सोचो तो सही, तुसी इस दौर च हो या कोई ना। ऐसे ऐसे चाचा जी गुनाह सुनने को मिलते हैं भी बंदा कन्ना नूं हथ ला जाता है, बंदा आता है भी ए भी गुनाह मौजूद है, भी इंज भी हो सकता है। मौला फरमा रहे हैं जब आखिरी जमाना होगा लोग चलती हुई पहियों वाली गाड़ियों पर मस्जिदों में आएंगे। परेशानी वाली गल्लां तां हैं। जेड़े परेशान हो गए हो आखिर ते मैं नतीजा जनाब नूं देख के परेशानी भी थोड़ी मुका देसा। मासूम फरमा रहे हैं कुमैल जब आखिरी जमाना होगा साल महीनों के बराबर, महीने हफ्तों के बराबर, हफ्ते दिनों के बराबर, दिन घंटों के बराबर और घंटे मिनटों के बराबर हो जाएंगे। तवज्जो है जनाब दी। फिर मौला फरमा रहे इनको मैल हुण ए जुमला बड़ा
کمال مولا نے فرمایا ہے اور باریک سے نہ لیا سمجھنا ہے باقیاں دے سیروں تو لگ جانا ہے شاہ پڑھیا کیے مولا فرما رہے ہیں میں خطبہ مولا دا پڑھتا کھڑا مولا فرما رہے ہیں جب آخری زمانہ ہوگا عورت لباس میں ہوگی مگر بے لباس ہوگی اوئے ہوئے عورت لباس میں ہوگی مگر بے لباس ہوگی پھر مولا فرما رہے ہیں کمیل جد آخری زمانہ ہونے ناگہانیاں بات عام ہو جسم یہ آئی صبح بھی میں چکوال ایک جگہ تے فاتحہ پڑھے نوجوان لڑکا ہی ہونا کہ جی بالکل ٹھیک ٹھاک گئی خوشی جا اپنا شناختی کارڈ بنوان جا رہی ہے 18 سال دا بچہ اپنا کارڈ بنوان واسطے جا رہے ہیں ایکسیڈنٹ ہویا ہے فوت ہو گیا کارڈ دی سلپ دے کولے جے کارڈ بن کے ہون گھر آنا ہے مولا فرما رہے ہیں آخری زمانے میں تم کسی کو صبح ملو گے شام کو تمہیں پتا چلے گا کہ وہ زمین میں دفن ہو چکا ہے میرے خیال ہے میں نوکھیاں گلنا چھیڑنی ہی نہ چاہی دی 2-4 واقعہ سناندہ تے نعرے لواندہ تے اللہ اللہ خیر صلی اللہ او اللہ دے بندیوں میں تھوڑے پریشانیاں جڑیاں دس دا پیاں پھر انہاں دا حل بھی دسنا ہے مولا دا خطبہ جناب نو سنا رہے ہیں کوئی چھوٹی بات نہیں مولا امیر کائنات دا خطبہ جناب نو سنا رہے ہیں مولا فرما رہے ہیں کمیل جب تم کسی کو رات کو ملو گے صبح اٹھو گے تو تمہیں پتا چلے گا جس کو رات کو ملا تھا وہ اس وقت دفن ہو چکا ہے اگلا جملہ دیکھو نا اسا امام کن منے کوئی اگر اہل سنت بھرات شریف فرمائے اسا کس نو امام منے ہیں جڑا آن آلے 1400 سال دے بعد دے حالات جاندہ ہی اے نہیں امام نو منے ہیں جو کوئی مسئلہ آوے آ تو لے کے اگاں ٹر جاوے آ مولا فرما رہے ہیں کمیل آخری زمانے میں نئے نئے کوے کے مشروبات ایجاد ہوں گے کتھے پڑھاں دے کتھے میں داد لواں اچھا اے خطبے دے وچ نا جیڑی گل تواڈے چہرے دے میں پریشانی ویدا پیاں سارے ہی پریشان ہو گئے نا ایویں ہی پڑھ دے ہویاں جس ویلے مولا دس دے پیاں تے جناب کمیل دا جسم کمن لگ گیا او سکھیا مولا ایڈا اوکھا دور ایڈا مشکل ترین دور تے جے مولا اے دسو تواڈا محب اگر اس دور وچ ہوئے تے او انہاں ساریاں شیاں تو کیویں بچے تے مولا کے کرے ہو فرمایا یہ دور ہوگا میرے بیٹے کے ظہور کا سب سے اچھا عمل ہمارے محب کے لیے یہ ہے کہ میرے بیٹے قائم کا انتظار کرے پھر مولا فرما رہے ہیں ان ایمانداری دی گل کرے ہے میں اپنے آپ نہیں ویچ رکھنا پچھو باہر نہ کڑ دا اپنے آپ تو سنتے ایسا کیا امام دی انتظار کر رہے ہیں اوکھی گل لے نہ داد دے ہو کوئی گل رزق ہوئے یا رزق ہوئے جڑا اللہ دی ذات نے امام حسین علیہ السلام دی نالین دا صدقہ ہر کسی نو دینا ہے زیادہ تو زیادہ یہ کو جو سی بھی صد سو کوئی نہ بے شاہ گلہ سخت کر دے اللہ دے بندے ہوں اسا اپنے وقت دے امام دا انتظار کیتے کر رہے ہیں نہیں
فارمیلٹی دی دعا منگتے ہیں، یا اللہ امام دا ظہور فرما، کدی رو کے بھی دعا منگی؟ پتر دا ایکسیڈنٹ ہو جاوے، اللہ نہ کرے کسی تے پتر دا ہو جاوے، کوئی پتر دکھے چوے، دھی دکھے چوے، اس تڑپ دے نال، جس تڑپ دے نال تو اپنے واسطے دعا کر دیں، اولاد بھی تو اپنی ہوندی نا، اس تڑپ دے نال جس واسطے تو اپنے واسطے دعا کر دیں، کدی اپنے وقت امام واسطے منگی دعا؟ کوئی نہ، تھوڑے حسن، کچھ حسن صحیح، میں نہیں آتا بھی یہ نہیں ہونا، حسن بہت تھوڑے۔ آؤ میں مولا دا فرمان جناب نے سنا دینا۔ مولا فرما رہے ہیں میرا ظہور اس وقت جلد ہوگا جب میں مومن کی آخری نہیں بلکہ پہلی دعا بنوں گا۔ جب میں مومن کی آخری نہیں، اور تساں تے سارے رل کے ذرا ایک فیصلہ کریے تے صحیح، ایمانداری نال میں دسے اپنے ایمان نال بھی یہ دسو بھی کیا مولا دے ظہور دی دعا سارے تو آخر تے منگدے ہیں کہ سارے تو پہلے منگدے ہیں؟ یہ اتنی محبت ہے امام نے۔ ہو بادشاہ راضی رانا میں پیغام دے دیتے، خدا کرے وہ کیا شعر کمال صدرہ نے کہ شاید کہ کسی دل میں اتر جائے میری، اے مولا اتنے مشکل ترین دوری اگر توڑا کوئی محب زندہ ہویا، ان ساریاں آفات مصیبتوں تو بچن واسطے ان کرنا کے چاہیے؟ لو عمل دے کے جا رہے ہیں بندے مجلساں دوبارہ سن مل دین بیٹھ کے گلیاں بازاراں چ مل کے دن شاہ جی کوئی عمل دے دے، آؤ میں جناب نو عمل دے کے جا رہے ہیں، کیا یاد کر سو بھی سید کیا جملے دے کے گیا ہے بالکل کتاب دے حوالے دے نال۔ مولا اے دسو اے ساریاں مصیبتاں تو بچن واسطے عمل کے کرنا چاہیے؟ مولا فرما رہے ان کو میل یاد رکھیں ان ساریاں مصیبتاں تو بچن واسطے ساڈے محب نو چاہیے جتنا زیادہ ہو سکے درود پاک دی تلاوت کردا رہے۔ پڑھو سارے مل کے صلوات۔ بجلی صاحب نہیں آئے؟ توجہ ہے جناب دی؟ درود دی فضیلت دا کتنا بڑا مولا نے دسے اجر، اس نال تساں اساں ہر مصیبت تو بچ سکے۔ اساں تساں اس مصیبتاں تو بچن واسطے درود پڑھ کے بچ سکتے ہیں۔ اسے واسطے آکھے کہ مجلس حسین علیہ السلام درسگاہ آل محمد، ایک جا چس چان دی جا نہیں، بے مجلس بندہ آیا تو باہر نکل کے آکھے بھی میں بڑی چس چاہیے مجلس حسین چوں، معصوم فرما رہے ہیں تیرا تے میرا 6واں تاجدار ولایت، تھوڑا تے میرا 6واں امام فرما رہے آئے مجلس حسین دا مقصد اے ہے کہ انسان بھلیا بھٹکیا ہویا مجلس حسین چاہے تے واپس انج جاوے جی میں ماں دے شکم چوں ہون پیدا ہویا ہے۔ سبحان اللہ، بات کتیں اور نہ نکل جائے، لمبی ہوگی بات۔ قرآن دے وارث لبدیں لبدیں امت مصطفیٰ 73 فرقے تقسیم ہو گئی۔ آخری جملہ فضیلت، 6ویں تاجدار ولایت کو ایک بندہ آیا، اسے کہا مولا تھوڑا فرمان ہے کہ 70 دفعہ سورت فاتحہ سورت الحمد پڑھی جاوے تے مردہ زندہ ہوندے؟ فرمایا 70 واری تے لوڑ ہی نہیں ہے، 7 واری پڑھ، 70 واری دی لوڑ ہی نہیں، 7 واری پڑھ لے مردہ زندہ ہو جائے۔ او ساکھیا بادشاہ 7 واری؟ فرمایا 7 واری نہیں 1 واری پڑھ لے۔
ਉਹ ਹੈਰਾਨ ਇੰਜੀ ਜਿਵੇਂ ਤੁਹਾਡੇ ਪੂਰੇ ਪਿੰਡਾਲ ਦੇ ਵਿੱਚੋਂ ਤਕਰੀਬਨ ਮੈਂ ਹਰ ਚਿਹਰਾ ਪੜ ਲਿਆ ਸਿਵਾ 2 ਬੰਦਿਆਂ ਦੇ, ਬਾਕੀ ਸਾਰੇ ਅਜ਼ਾਦਾਰਾਂ ਦੇ ਚਿਹਰੇ ਮੁਤਮਿੰਨ ਤੇ ਚਿਹਰੇ ਗੁਲਾਬ ਦੇ ਫੁੱਲ ਖਿੜ ਗਏ। ਜਿਹੜੇ 2 ਬੰਦੇ ਪਰੇਸ਼ਾਨ ਬੈਠੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਖਤਮ ਕਰਨ ਵਾਸਤੇ ਮੈਂ ਜੁਮਲਾ ਪੜਨਾ ਚਾਹਨਾ। ਹੋ ਸਕਿਆ ਬਾਦਸ਼ਾਹ ਤੇ ਤੁਸੀਂ ਪਿਆ ਦੋ 1 ਵਾਰੀ ਤੇ ਮੈਂ ਤੇ ਕਿਦਾਂ 700 ਵਾਰੀ ਅੱਬੇ ਹੋਰਾਂ ਤੇ ਪੜੀ ਪਿਆ। बादशाह तुसा आखे 70 वारी पढ़ो ते मैं तो 700 वारी पढ़ी पे। अब्बे री मर गए उठते ही नहीं पे। हुण आया इम्तिहान लैण जेड़े बारीक ज़हन बैठे हो जरा गल नूं समझना। भारी कचहरी जिसे गल की इमाम फरमाया अच्छा हुण तू क्या चाहना? हो सके जी चाहता ये हाँ बई तुसी आओ ते फरमान तुहाडा है, पढ़ो भी तुसी, फरमान तुहाडे जे लुत्फ ले रहे, पढ़ो भी तुसी। महफिल दे विच बंदियां सिर चाहे उन्हें आख्या ठीक हो गया, गल ठीक पे करदा है। मौला फरमाया आओ सारे सारे टुरे बंदे नाल हैरान परेशान भी पता नहीं हुण के होंदा है। जिस वेले ए पहुंचे तुहाडे ते मेरे 6वें इमाम जिदी वजह नाल साडी फिका है, साडी फिका दे बानी इमाम जे बोल सको अपने इमाम दी शान सुन के ते फिर जुबान अली हक दी सदा बुलंद करे। इमाम पहुंचे सिर्फ और सिर्फ बिस्मिल्लाहिर रहमान रहीम पढ़ के पैर दी ठोकर मारी, उठ के आदा अस्सलाम अलैका या वली अल्लाह। जदा आखे ना अस्सलाम अलैका या वली अल्लाह, ये बंदा बड़ा हैरान होया जिवें तुहाडे चो अजे एक हैरान है, 2 आन 1 रह गए। बुजुर्ग भाई जिस वेले ये हैरान परेशान होया ना तो मौला फरमाया हैरान क्यों है? हो सके बादशाह ते हैरान किवें ना होवां भाई मैं पढ़ी किदां 700 वारी ते ए हिल जोली कोई नहीं हुई ते बादशाह तुस सिर्फ आके बिस्मिल्लाह रहमान रहीम पढ़ी है तो ठोकर मारी है तो मुर्दा जिंदा हो गया। इमाम मुस्कुरा पे इमाम फरमाया झलिया इहो तो मैं जहान नु दसण आया भी तुहाडे साडे च फर्क है। असां कुरान दे वारिस हैं, तू कुरान दा वारिस ने। यक दबाओ के सारे हैदरी जिंदगी दराज। मौला अमीर कायनात एक सफर पे करते हैं, पहाड़ी रस्ता ही राह तो एक बंदा मौला दे हम सफर एन किताब दे हवाले देना। वो बंदा नाल जिस वेले सफर चल रहे उनको नहीं पता भी ये कौन है ना, ते मौला तो फिर जानते हैं भी ये कौन है। हुण जेड़े इस गल ते हैरान हो गए उन्होंने हैरानगी फिर मैं उन्होंने वास्ते हैरानगी दी के कर सकदा, कोई हल नहीं कर सकदा क्योंकि मौला दे कोल एक बंदा आया इंजे यार हैरान परेशान। हो सके मौला कमाल होई खलोती। मौला फरमाया की हो सके मौला जेड़ा सवाल करो तुसी ओदा जवाब दे दिंदे हो। मौला जेड़ा सवाल करदे आ असीं आसमान दा राह पुछी तुसी ओ दसदे हो। मौला कायनात दे बारे जेड़ा सवाल करदे आ तुसी हर गल दा जवाब रख दियो वजह। इमाम फरमाया गल होले कर ते मैंने ए दस तेरे हाथ च उंगलियां कितनियां? हो सके मौला 5। मौला फरमाया वेख त लवें आ पहले भी 5 हैं या नहीं। हो सके जदों है नहीं मेरे कोल ते 24 घंटे मेरे सामने रहंदियां ते तां पिया दसदा 5 नहीं। इमाम फरमाया जेडे यकीन नाल तूने पिया दा भी मेरी उंगलियां 5 हैं ते 24 घंटे मेरे सामने रहंदियां ने इवें ही कायनात मेरी अखां दे सामने रहंदी है। एवें कायनात नूं मैं वेखदा रहना। मैं अली कायनात दी हर शय दा इल्म रखदा। अच्छा कुरान दी आयत चलो सोना जुड़े हो छोड़दा नहीं। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वला रब्बिन वला याबिसिन इल्ला फी किताबिम मुबीन। कुरान आता है मेरे अंदर हर खुश्क व तर दा इल्म मौजूद है। फिर कुरान चला फिर इरशाद फरमा रहे कि जमीन तो लेके आसमान तक जो कुछ है
او دا علم قرآن دے وچ موجود ہے۔ بزرگوں بھائیوں، پتہ نہیں کتنے بندے جڑے اس جملے تے منداد نہ دے سن، باریک ذہن والے جملہ سمجھ جانا ہے تے باقیاں دے سر تو لگ جانا ہے۔ اے دا مطلب ہے کائنات دی ہر شے دا علم قرآن وچ موجود ہے۔ پھر بندہ بن قرآن دا وارث بھی ہو لیا جے کول کائنات دا علم ہوئے۔ جس کول کائنات دا علم، تو قرآن دے وارث ہو بنے جنہاں پتہ ہی کوئی نہ ہو، تو پھر تو قرآن دے وارث نہیں بنا۔ بزرگوں بھائیوں، سونا شامل ہو گئے۔ مولا امیر کائنات گل یاد ہے جی، بھول گئے زندگی دراز ہوئی تھوڑی۔ مولا امیر کائنات سفر پہ کرتے، بندہ نہ رلیا، سفر شروع ہو گیا۔ ہونے بندہ رات کدی کوئی سوال کرے، کدی کوئی سوال کرے، کدی کوئی سوال کرے۔ مولا جواب دیتی آمن، اے دی حیرانگی بدتی جاوے، پریشان ہوندہ جاوے، بھئی یہ کمال ہو گیا بھی۔ پھر ذہن چ سوچے بھی پتہ نہیں کوئی یہ ہو جائے بھی جا آوے جتھے میں تھوڑا جا اگے ہوں، جتھے میں تھوڑی جی میری بھی گل بنیا، میں جیڑی گل پوچھتا ہوں وہ میرے تو پہلے دس دن۔ پتہ نہیں کیڑا بندہ ہے جڑا زبان رکھدا ہے تو نہ بولے، دکھ لگنا ہے میں محنت تواڈے واسطے کر رہا ہوں۔ جس ویلے یہ گل مکی نا تے سفر کردیاں کردیاں اچانک پہاڑی رستے دے وچ ندی آ گئی۔ او پہاڑاں تو پانی لاندا ہے، تسی نہیں جاندے تے جاندا کون؟ او جس ویلے او ندی جی آئی ہے نا، اس کو شے پڑی جڑا نال ہے، او تو پیر رکھ کے پرے چلا گیا، پانی واندا پے، اے تو ٹر کے پار چلا گیا۔ پرلے پاسے جا کے کھلو کے تے پیچھے ہٹ کے مڑ کے مسکرا کے دے، سارے راہ تسی میرے نال گلاں باتاں تے کیتیاں نا، ہر شے تو ودے ہو تے ہن جی میں ود گیا۔ مولا فرمایا اچھا رک ذرا، بھائی جڑے لطف لے رہے ہو جملہ پہنچانا چاہنا میرا آگے تے من قسم با خدائی سے تے انتظار ہی، ورنہ ہن تئی میں پڑھ کے چلا گیا ہوندا۔ مقدی میری جملے دی آخری فضیلت تو جملہ پڑھنا چاہنا، جے ویکھ لیا ہوئے تے سر چاہو ذرا۔ جس ویلے اے ویدا پیائی تے مسکراندا پیائی، کھلو کے بھی ہن پار کیویں آسن؟ امیر کائنات کوئی شے پڑھی نہیں، صرف پانی تے پیر رکھے، بند ہویا پانی جم گیا۔ جس ویلے پانی جم گیا، جڑے بندے اجے تائیں بھی نہیں بول سکے انہاں واسطے جملہ پڑھنا چاہنا۔ جس ویلے علی بادشاہ خرامہ خرامہ مسکراندے ہوئے پرلے پاسے گئے نا تے بندہ حیران ہو کے دے تساں کوئی شے پڑھی بھی نہیں تے اے پانی جم گیا ہے۔ او حیران تے پریشان۔ مولا فرمایا حیران نہ ہو، اے دس تو کے پڑھی ہے؟ او سکھیا جی میرے کول ایک اسم اعظم ہے جڑا میں پڑھی ہے تے میں پانی راہ دیتا ہے تے میں لگ گیا۔ علی بادشاہ مسکرا کے فرمایا او جھلیا جڑا اسم اعظم تو پڑھدا رہے ہیں، میں علی بن ابی طالب ہم۔ زندگی دراز کائنات اگر انہیں قرآن دے وارثاں نو سمجھ جاندی، پھر علی دیاں دیاں کدی جنگلاں چ وین نہ کرنا۔ او صدقے ہو جاواں باخدا امام حسین علیہ السلام دے ممبر تے میرا ہاتھ جھوٹ بولن والا مجرم ہوندا ہے یقیناً کہ من جتنی جلدی آئی من پتہ ہے، صرف تواڈے پیار دی وجہ نال میں جملہ پڑھ گیا۔ مسلمانہ بڑا مارے رسول دی زخمی دین، پتہ نہیں کیڑا بندہ ہے جڑا جملہ نہ سمجھ سی۔ تواڈے شہر دا ہوئے نا، تواڈے شہر دے وچ پیش نماز ہوئے، عام گل ہے بھی بندے دن بھی یار پیش نماز ہے، یہ کولو کوئی دین دا مسئلہ کو عالم دین ہوئے بندہ دے یار اس کولو دین دا مسئلہ پوچھ دیاں تے بندے سارے تقریباً جان دے ہوندے نے بھی یار عالم دین اگر سن سکھاندا ہے ساڈیاں دیاں پڑھاندا ہے
ਇਹਦੀ ਦੀਨ ਵੀ ਤਾਂ ਪਤਾ ਹੀ ਹੋਣਾ। ਆਮ ਗੱਲ ਹੈ ਨਾ, ਬੰਦੇ ਆਦੇ ਨੇ ਬਈ ਯਾਰ ਆਲਮ ਦੀਨ ਹੈ, ਇਹਦੇ ਘਰ ਚ ਇਲਮ ਹੈ, ਇਤਨਾ ਹੈ ਫਿਤਰਤੀ ਤਕਾਜ਼ਾ ਹੈ ਵੀ ਇਹਦੇ ਘਰ ਚ ਯਕੀਨਨ ਇਹਦੇ ਜਿਹੜੇ ਬੱਚੇ ਹੋਣੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੋਣਾ ਹੈ ਵੀ ਹਰ ਗੱਲ ਦਾ ਵੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਠੀਕ ਹੈ ਕਿਹੜੀ ਨਹੀਂ ਠੀਕ, ਕਿਹੜਾ ਦੀਨ ਦਾ ਮਸਲਾ ਕਿਵੇਂ, ਕਿਹੜਾ ਦੀਨ ਦਾ ਮਸਲਾ ਕਿਵੇਂ। ਤੇ ਜਿਸ ਆ ਕੇ ਜਹਾਨ ਨੂੰ ਦੱਸਿਆ ਹੋਵੇ ਧੀ ਜ਼ਹਿਮਤ ਨਹੀਂ ਧੀ ਰਹਿਮਤ ਹੈ, जिस आके लोगों को कलमे पढ़ाए। ये सवाल भी मेरा है, छोड़ के मैं जा रहा, कबर अंधेरी होनी, कलिया तू होना है, नाल किसी मौलवी नहीं होना, नाल किसी जाकर नहीं होना, नाल तेरी बिरादरी नहीं होना, नाल तेरे पुत्र नहीं होना, नाल तेरिया धीयां नहीं होना, कलिया बह के तन तनहा ये फैसला करी सही, सोची जरूर बह के एक गल का जवाब देवी। जिन्ना 40 साल बाद नबी दे आखण दे कलमा पढ़िया वो उसे दी दीन पिया दिन तू मसले तू भुल गई है। भला होए भला होए जिहदी हाय नहीं निकली, बड़ा कोई अमीर बन के बैठा होना है बंदा। भला होए दईयां दे परदे नहीं, पुत्रां दे शार नहीं, जिहदे कोलों कलमा पढ़िया, जिस दीन पहुंचाया, जिस दसिया जो धी ज़हमत नहीं धी रहमत है, जिस कलमा पढ़ाया है पढ़न वाले पिया दिन तू। मैं अक्सर एक जुमला आदा रहा ना, तो मैं मसाइब पढ़ती जाते भी इमरान बिरा कदी कदी सोचदा भई ये मैं मसाइब जाकर पढ़ दें तो बंदे बाज हाय नहीं करते तो रोंदे भी नहीं। फिर मैं ज़हन च कि मैं अपने आप को यही जवाब देना भी इन्हों शायद अजमत का नहीं पता। चौधरी साहब जितने तई अजमत का ना पता होवे ना, फिर बंदे नूं नहीं पता लगता जो मुसीबत आई है तो किन्हां ते आई है। वो मैं सदके हो जावां, ये मैंने गल दा जवाब दिओ भी जिदी खातर नबी उठदा होवे। हयामे सैयदा ने मैं सैयदा दे दुख पढ़ना चाहना जितने शामिल हो गए, जिंदी खातर नबी उठदा होवे, नबी जहान नूं दस्सिया होवे भी ऐ ओ दरवाजा है जिथे मैं रुकदा। ए बंदे आदे ने भी शिया सहाबा दा जिक्र नहीं करते, क्यों नहीं करते? जनाब सुलेमान मोहम्मदी सहाबी रसूलन ए जनाबे सैयदा दे दर ते दाढ़ी नाल बुहारा देंदा। और मैं थोड़े इल्म च इजाफा करना चाहना, बंदे ताना मारते हैं जनाबे सुलेमान नूं, सुलेमान तू सुन्नत रसूल नाल दाढ़ी नाल तू बुहारा देना है। उस आख्या तुहानू की पता ए जा कोई सिदरतुल मुंतहा तो घट नहीं है, इत्थे नबी रुकदा है, इत्थे मेरा नबी रुकदा है, ये कोई आम गल नहीं। और रोवण वाले अज़ादारों ऐ जुमला ऐ दुख है, मसायब दा इस तो वड्डी सतर मेरे को है ही कोई नहीं। समझो ते बहुत वड्डा मसायब है, ना समझो ते फिर बात ही कोई नहीं है। कायनात दी पहली धी ओ धियां वालियों जड़ी प्यो दी कबर ते आ गया दी बाबा दुआ कर शाला धी मर जावे। वाह वाह आ मेरी सैन, आ मेरी सैन नदी आए कबूल फरमा, ए तेरे दुख च आए करके रोंदे पे। ओ मैं सदके हो जावां, जे किसी नूं धी दा दुख है ते मेरी सैन इन्हां दे दुख दूर फरमा, जे किसी ने पुत्र दा दुख है ते मालक उहदे पुत्रां दे दुख दूर फरमा, जे कोई बे औलाद है ते मेरी सैन उसनूं औलाद दे नरीना अता फरमा। झोलियां फैला के बैठना, पिन लवे जे पिन सकदे हो ते बड़ी खैरात मिलदी इस दर तो। जितने शामिल हो गए हो बागे जन्नत से खड़ी देख रही है ज़हरा, कौन आता है मेरे लाल को पुरसा देने। सदके हो जावा जवानियां मान, सदके हो जावा, करीब आना चाहना रहने दे। रोवण वाले अज़ादारों जिस वेले आखे ना बाबा दुआ कर शल दी मर जावे, मेरे जुबानी तुसा सुनिया ना, अज तुसा 1400 साल दे बाद मेरे जुबानी सुन के हाय की के समझदे हो नबी चुप कर गए। उस धियां दे परदे उन्हें नबी चुप नहीं की, कबर हल गई, हौले हौले आवाज आंदा मेरी धी गुजरे 3.5 महीने
تے تساں موت دی دعا کیوں پہ منگدے ہو؟ آدھی ہے بابا تیرے دفن دی دیر آئی اجے تیری مٹی بھی خشک نہیں ہوئی تے بابا تیری قبر دی مٹی اجے خشک نہیں ہوئی لوگاں آ کے میں نو بڑا مارے آئے میں صدقے ہو جاواں بڑا کوئی امیر جدی آئے نہیں نکلی بابا تیرے دفن دی دیر آ مسلمان ساڑھے دروازے تے آگ لے کے آئے بابا تیری دھی رول گئی ہے دیاں دے پردے ہونے اور رومانہ لے زاداروں میں صدقے ہو جاؤں کیڑا کیڑا دکھ پڑا کیڑا کیڑا چھوڑا واپس آئیے نا قبر جو آواز آنے میری دھی بس کچھ دنہ دی مہمان ہے بہت جلد تیری میری ملاقات ہو سی رونا لے زاداروں دھی گل سنی واپس آئی علی بادشاہ ویڑے جو داخل ہوئے نا تو جس ویلے داخل ہوئے ان کے اندر ویکھے رسول دی زخمی دی ایکو وقت کھانا بھی پکا رہے ہیں ایکو وقت حسنین کریمین شریفین نو تیار بھی کر رہے ہیں ایکو وقت حسنین کریمین شریفین نال پیار کر رہے ہیں تسبیح پڑھ رہے ہیں چکی چلا رہے ہیں اتنے ڈھیر سارے کم ویکھے نا علی بادشاہ تڑپ کے فرمایا ہے یادگار محمد ایک وقت اتنے کم معمول تو ہٹ کے فرمایا یا علی من بابے دسے توڑے ویڑے میں لازے دی مہمانا یا علی میں چند وسیعتاں کرنا چاہنی ہوں کیڑیاں فرمایا میری پہلی وسیعت جنہ میں دکھ دیتے ہیں میرے جنازے چنا ہوئے یا علی میری دوسری وسیعت میں پردہ دار تے یا علی میرا جنازہ ادھی رات نو چاہویں ہائے کر دے وے میں وین دے قریب آنا چاہنا رونا لے ازاداروں اگلی وسیعت یا علی میرے جنازے دی اطلاع کسے نو نہ دینا اگلی گل میرا مسلمان بھرا اگر کلمہ محمد مصطفیٰ دا پڑھی تے صرف ایک گل دا جواب دے کہندہ ڈر ہائی رسول دی دینوں جو رو کے پیا دیئے یا علی میری قبر دا پارا دینا بھلا ہوئے جڑے رسول دی زخمی دھی دے دکھاں دے آئے پہ کر دے ہو یار بھلا ہوئے یا علی میری قبر دا پارا دینا میری قبر تے میرے پترانوں لے آنا جس ویلے میری پتر میری قبر تے آسن نا تے میرے زخمان آرام آ جاسی روانا لے آؤں اگلی وسیعت یا علی لکڑی دے تابوت جو میرا جنازہ رکھنا فرمایا لکڑی دے تابوت ضرور رکھنا ہے ہوندے لفظ ذاکری دے جے سمجھ آگے تڑپ کے علی بادشاہ جس ویلے جملہ پوچھے نا تے رنی تے رو کے پیا دی یا علی اس واسطے لکڑی دے تابوت جو میرا میت رکھنا تاکہ مدینے علیہ نو پتہ نہ لگے جو زہرا دا قد کتنا ہے بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے میں صدقے ہو جاؤں جوانیاں مانے علی دیاں دہیاں راضی حسنین بیٹا جی اماں جان اگر میں اتھاؤں تفصیل نال بڑھاں دے بڑا ڈھیر وقت چاہی دے قریب آنا چاہنا بھائی دے حوالے ممبر کردہ رونا لے زداروں حسنین بیٹا جی اماں جان قریب آؤں جاؤ جا کے قبر نبی تے میری صحت و واسطے دعا کرو رونا لے ہوں جڑے مدینے دے زوارو میں خود زواراں 14 دا اور وہ ویک کے آیا جائیں بہتر جان دے ہو کہ روزہ رسول دے نال ہی گھر رہی سیدادہ توڑی زندگیاں ان گواہی مل گئی ہے نال ہی گھر رہی پر میں جاؤں دعا مانگ کے اور رونا لے عزاداروں حسنین کریمین شریفین ٹرنا تو دو میں بھیرا آپس سے ایک بے نال گل کر کے دن پتہ نہیں کیوں آج ساڑی ماں روندی بہوں پئی ہے میں صدقے ہو جاؤں آج ساڑی ماں دا انداز وکر جائیں رونا لے آؤں پھر آج ٹرنا تو بی بی صد مار کے فرمایا آلیہ بیٹا جی اماں جان بیٹا قریب آؤ جی اماں جان فرمایا میرے بعد میرے پتران دا خاص خیال رکھیں ماں بن کے بھی بہن بن کے بھی میرے پتران دا خیال رکھیں بیٹا میری حسرت ہے جو میرے بھیرا ہوندے میں انہوں نے خوشیاں وے دی میرے بھیرا کوئی نن میرے دل دی حسرت ہے جو میں اپنے پتران تے اپنے بھیراواں لی سکھ بھی لہے ساں رونا لے عزاداروں جدہ گل مکینہ بی بی فرمایا
بیٹا علیاں بیٹا میرے حسن دی شادی کریں. اما ٹھیک ہے. فرمایا حسین دی بھی سونی شادی کریں. جدہ حسین دا نام آیا نا تے اکھاں وس پیاں روندیاں وے کے پیا دی. اما حسین دی شادی دا نام چاہ کے رونے کیوں وہ تڑپ گئی. تے فرمایا کوئی ویلا یاد آ گیا. اما کیڑا ویلا؟ فرمایا میری ایک وصیت یاد رکھیں, تیرے ویر حسین کو جیں ویلے رب دے وے پتر سجا دے, اون دی نازک کنڈ تے ترے واری بوسے دیویں میں زہرا. صدقے ہو جاؤں میں صدقے ہو جاؤں. مقدی میری پڑھائی تھائیں وین شروع. بہن فضا جی سین میرے پتر جا رہے ہیں قبر نبی تے. جدہ انہاں آنا ہے میں زندہ نہیں ہونا. کوشش کریں پہلے میرے حسین نو پانی پیوامی, انہوں ترے بڑی لگ دیئے اور رونا لیا زداروں. پھر میری موت دی اطلاع دیویں. ادھوں دوئے پھرا قبر رسول تے آ کے بہ گئے. سراندی امیر بہ گیا, پواندی چچ جی غریب بہ گیا. امیر گلاں امیری آلیاں, غریب گلاں غریبی آلیاں. آنکھوں تے میں تم دو دردہ نال وین سنا لواں اور رونا لیا زداروں. امیر حسن وین کر کے آدھے نانا میرے نال بول ساڑی ماں بہوں بیمارے. نانا رب جانے کیوں ساڑی ماں آج ٹر دیوں ہویاں حسین دا گل چم دی آئی. تھوڑا جا آواز کھولی میرا بیرا وین شروع کرا. حسین دا گل چم دی آئی میرا منہ چم دی آئی. مظلوم دی غربت تے روڑا لیں رو کیا دے نانا منگ دعا ساڑی ماں ٹھیک ہو جاوے. نانا ماں نال سن بڑا پیار ہے. رونا لیں کوئی جواب نہیں آیا. جویں جو سنیاں نا غریب کربلا گلاں آدھے حسن بھیرا تو امیریں میں غریبا. میرے اللہ شال غریب کوئی نہ ہوئے بلاوے. جتنے عزادار شامل ہو گیا رونا لے عزاداروں نہ زیادہ پہلا ویلا یاد کرایا یا پہلا وین کر کے آدھے نانا میں وہ حسین جدی وجہ نال سجدہ بدائے. بھلا ہوئے علی دیاں دہیاں راضیوں حسین دی ماں تڑیاں مکانا قبول فرماوے. رونا لیا داداروں جدہ کوئی جواب نہیں آیا. دوسرا لہجہ بدلے آیا. رونا لیا دو جا نازاں دا ویلا یاد کر آیا. قبر نو آنا اللہ کیا دے نانا میں ہوں حسین جیڑا مسجد نبوی تیرے کول بیٹھا ہے. باہر بارش پہلان دی آئی نانا میں آکھے میں گھر وجنا ہے. تسا دعا دے ہاتھ چاہ کے آکھے میرے اللہ بارش راک میں حسین دے جسم تے بارش دیاں کڑیاں برداشت نہیں کر سکتا. آدھے نانا قبر چو باہر میں دسن آیا ساڑی ماں بیمار نہیں. مرحبا مرحبا آفرین بابا سیدہ راضی ہوئے رسول راضی ہوئے. جتنے بندے رسول دی دین دے دکھان پہ رون دے آدھے نانا ایت تیرا امیر پتر تیرے کلو چھپیں دارے آیا. میں دس دا ساڑی ماں بیمار نہیں زخمی ہے. تے سوڑ نبیاں دا سلطان ساڑی ماں کو تیرے آیا متیاں مارا گال دبا ارمان تیرا رکھیا دے تعظیم جندے کتے اٹھ داوے اون دے بھولان دے تھے اعلان کیا نانا پورا. مرحبا مرحبا علی دیاں دیاں راضی ہوئے نا. آخری وین جڑے بندے ہون تین شامل نہیں ہوئے کوئی جواب نہیں آیا. رونا لے زدار لہجہ بدلے حسین بادشاہ تڑپ کے آدھے نانا میں کربلا دا غریب آواز آدھے نانا قبر چو باہر میریاں بہن
मुसाफिर आवाज आंदा ना कबर च बाहर गरीब बचड़ा मिलन आया जे चढ़ पयो इथाई वैन पड़दा रोण वाले कबर हाल गई है आवाज आंदा हुसैन मैं तेन जन्नत दा सरदार बनाया मैं तेन मदीने दा सरदार बनाया जे हाथ न दुखे ते मातम से चवीवे तड़प गया त्या देना ना जे इया तो मैं पूछण आया जे मैं सरदार ते ही का गल दा जवाब दे क्यों मारिया है इना मुसलमान साडी मान दर ते आके त्रट पसलियां गईयां